ایران نال مذاکرات اس ہفتے شروع ہو رہے نیں۔ امریکی نائب صدر جے ڈی وینس آکھدے نیں کہ جنگ بندی دا تعلق صرف ایران نال اے۔ ایرانی حکومت نے سمجھیا کہ لبنان وی سیز فائر وچ شامل ہوئے گا۔ اسی ایہہ کدی وی نہیں آکھیا۔ جے لبنان دی وجہ توں معاملہ ٹٹیا تے ایہہ ایران دا اپنا انتخاب ہوئے گا۔ پاکستان دی دعوت تے امریکہ تے ایرانی وفود اسلام آباد آؤن گے۔ ترجمان وائٹ ہاؤس تے ایرانی حکام نے تصدیق کر دتی۔ امریکہ تے ایران دے وچ 2 ہفتیاں دی جنگ بندی، وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل عاصم منیر دیاں کوششاں دا ثمر مل گیا۔ ترجمان وائٹ ہاؤس دا آکھنا اے کہ جے ڈی وینس دی قیادت وچ اسٹیو وٹکوف تے جیرڈ کشنر اسلام آباد جان گے۔ برطانوی خبر ایجنسی رائٹرز دے مطابق ایرانی سپیکر باقر قالیباف مذاکرات ٹیم دے سربراہ ہون گے۔ اسلام آباد وچ 9 تے 10 اپریل توں مقامی تعطیل ہوئے گی، نوٹیفکیشن جاری۔ جنگ بندی دیاں شرطاں واضح تے دو ٹوک نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا ایکس تے پیغام، دونوں چیزاں اکٹھیاں ممکن نہیں نیں۔ گیند امریکی کورٹ وچ اے، دنیا ویکھ رہی اے وعدیاں تے عمل ہوئے گا یا نہیں۔ وزیراعظم شہباز شریف دا امریکہ تے ایران نوں جنگ بندی دے احترام تے زور۔ کابینہ اجلاس وچ وزیراعظم شہباز شریف دا تالیاں نال استقبال۔ وزیراعظم شہباز شریف نے کابینہ اجلاس وچ خطاب کردے ہوئے آکھیا، عارضی سیز فائر نوں مستقل جنگ بندی وچ تبدیل کراں گے۔ امید اے اسلام آباد مذاکرات کامیاب ہون گے۔ ایران امریکہ جنگ بندی تے ملک بھر وچ جمعے نوں یوم تشکر منایا جائے گا۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، جنگ وقتی طور تے ٹل گئی اے، بھرا نوں بھرا نال لڑاؤن دی کوشش کیتی گئی۔ وزیراعظم تے ایرانی صدر مسعود پزشکیان دا ٹیلی فونک رابطہ۔ شہباز شریف نے ایرانی صدر نوں جنگ بندی تے مبارکباد دتی۔ جنگ بندی تے آمادگی لئی ایرانی قیادت دی دانشمندی تے دوراندیشی نوں سراہیا۔ وزیراعظم نے ایران دے سپریم لیڈر آیت اللہ مجتبیٰ خامنہ ای لئی وی تعظیم دا اظہار کیتا۔ ایرانی صدر مسعود پزشکیان نے وزیراعظم دا شکریہ ادا کیتا۔ امریکہ ایران نال مل کے کم کرے گا تے طے ہویا اے کہ ایران وچ نہایت مؤثر رجیم چینج ہوئے گا، جیہدے وچ یورینیم آسودگی نہیں ہوئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا اعلان، آکھیا امریکہ ایران نال مل کے سارے نیوکلیئر ڈسٹ ختم کرے گا۔ ایران نوں فوجی ہتھیار دین والے ملکاں تے 50% ٹیرف عائد ہوئے گا۔ اس توں پہلے ٹرمپ دا کہنا سی کہ پاکستانی وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل عاصم منیر نے ایران تے حملے روکن دی درخواست کیتی۔ اسرائیل ولوں لبنان دے مختلف علاقیاں وچ 10 منٹاں وچ 100 توں ودھ مقاماں تے حملے۔ لبنانی شہر طائر نوں خالی کرن دی دھمکی توں بعد حملے کیتے گئے۔ بیروت، وادی بقاع تے جنوبی لبنان نوں وی نشانہ بنایا گیا۔ لبنانی وزارت صحت دے مطابق حملے وچ 89 افراد شہید، 800 توں ودھ زخمی، کئی افراد عمارتاں دے ملبے تھلے دب گئے۔ اسرائیلی فوج نے آکھیا کہ ایران وچ پہلے حملے ختم، لبنان وچ آپریشن جاری رہے گا۔ فیلڈ مارشل عاصم منیر تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی وچ رابطہ۔ پاکستان وچ ایرانی سفارت خانے دے مطابق عباس عراقچی نے جنگ دے خاتمے، خطے وچ امن تے سلامتی دے فروغ دی تعریف کیتی۔ جنگ بندی لئی پاکستان دے تعمیری تے ذمہ دارانہ کردار نوں سراہیا۔ امریکی صدر نے ایران دا مجوزہ 10 نکاتی منصوبہ من لیا۔ ایرانی سپریم نیشنل سیکیورٹی کونسل دی عوام نوں مبارکباد۔ مذاکرات لئی ایران دا 10 نکاتی فریم ورک سامنے آ گیا۔ ایرانی خبر ایجنسی دے مطابق ایران دا یورینیم آسودگی دا حق تسلیم کرنا، عالمی پابندیاں دا خاتمہ، خطے توں امریکی افواج دا انخلا، امریکی اڈیاں توں ایران خلاف حملیاں تے پابندی، آبنائے ہرمز تے 2 ہفتے تک روزانہ محدود آمد و رفت، جنگی نقصانات دے ازالے لئی ایران لئی سرمایہ کاری تے مالیاتی فنڈز دا قیام شامل۔ مزاحمتی گروپاں نال عدم جارحیت دی پالیسی وچ توسیع، معاہدے دی یو این قرارداداں دے ذریعے باقاعدہ توثیق کرانا شامل۔ تے H P L P S L وچ پشاور زلمی نے حیدرآباد کنگز مین نوں چار وکٹاں نال شکست دتی۔ 146 رنز دا ہدف آخری گیند تے حاصل کیتا۔ بابر اعظم نے 43 رنز دی اننگز کھیڈی۔ کشال مینڈس نے 27 رنز بنائے۔ افتخار احمد دی 15 رنز دی فیصلہ کن not out innings. Hyderabad ٹیم 145 رنز تے آؤٹ ہو گئی۔ اج دو میچ کھیڈے جان گے۔ پہلے میچ وچ لاہور قلندرز اسلام آباد یونائیٹڈ دا مقابلہ ہوئے گا۔ دوجے میچ وچ کراچی کنگز تے پشاور زلمی وچ جوڑ پئے گا۔